اللہ سونے دے جلال ورگا کسے دا یارو جلال کوئی نہیں۔ اللہ سونے دے جلال ورگا کسے دا یارو جلال کوئی نہیں۔ میرے نبی دے جمال ورگا کسے دا کامل جمال کوئی نہیں۔ لکھاں یوسف دے چان والے کروڑاں عیسیٰ نو منن والے، میرے نبی دے بلال ورگا کسے دا بیلی بلال کوئی نہیں۔ اللہ سونے دے جلال ورگا کسے دا یارو جلال کوئی نہیں۔ مہمانوں پوچھیا جی ماں حلیمہ کوئی سونا مدنی جیا ہور ہوں سی۔ مہمانوں پوچھیا جی ماں حلیمہ سونا مدنی جیا ہور ہوں سی۔ جواب ملیا نعیم سونا کسے دا انجدا ہے بال کوئی نہیں۔ فلک دے چن تے ستارے ویکھے زمین دے کنے نظارے ویکھے۔ فلک دے چن تے تارے ویکھے زمین دے کنے نظارے ویکھے۔ فلک تو لے کے زمین تائیں کتے بھی ملدی مثال کوئی نہیں۔ اللہ سونے دے جلال ورگا کسے دا یارو جلال کوئی نہیں۔ خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے حبیبہ پاکے۔ خدیجہ پاکے عائشہ پاکے حفصہ پاکے ماریہ پاکے، میرے نبی دی ہر بیوی پاکے۔ سونے نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں۔ زینب پاکے کلثوم پاکے رقیہ پاکے بطول پاکے، حسنین پاکے علی بھی پاکے، میرے نبی دی ہر بیوی پاکے۔ نبی دے اہلو عیال ورگا کسے دا اہلو عیال کوئی نہیں۔ صدیق سونا فاروق سونا غنی بھی سونا علی بھی سونا، نبی دے یاراں تے ایمان ورگی کتے بھی ملدی مثال کوئی نہیں۔ کمال آدم تو لے کے عیسیٰ جمع رسولاں سارے قد کر لو۔ کمال آدم تو لے کے عیسیٰ جمع رسولاں سارے دے کر لو۔ میرے پیغمبر دے ایک برابر کسے تا ملدا کمال کوئی نہیں۔ اللہ سونے دے جلال ورگا کسے دا یارو جلال کوئی نہیں۔ کوئی باویں ملا تے باویں پیرے، کوئی ملا باویں کوئی پیرے، کوئی دشمن تے باویں ویرے، کوئی ملا تے باویں کوئی پیرے، کوئی دشمن تے باویں ویرے۔ جو اس دے سنت تو ہٹ کے کھاوے اس دا کھادا حلال کوئی نہیں۔
جو اس دی سنت تو ہٹ کے کھاوے اس دا کھادا حلال کوئی نہیں اللہ سونے دے جلال ورگا کسے دا کامل جلال کوئی نہیں میرے نبی دے خیال ورگا کسے دا کامل خیال کوئی نہیں